بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھائی آہندا، I agree with you, but I have question, how can we change this English with Punjabi? سب توں پہلاں بھائی تسیں ایہہ کمنٹ اپنی ماں بولی چ لکھو، ایہہ پہلا کم اے تبدیلی دا۔ دوجی گل اے، جیہڑے بندے وی پنجابی دے حوالے نال کم کر رہے نیں تہاڈے شہراں دے وچ، زیبی ہنجرا اے، انجم سرویا، ناصر ڈھلوں اے، احمد رضا پنجابی، الیاس گھمن صاحب نیں، ہور بندے نیں جنے وی کم کر رہے نیں، اوہناں نال رلو، اوہناں دی گل اگے سانجھی کرو۔ تیسرا کم اے، میری گل سننی اچھی لگدی اے، میری گل اگے سانجھی کرو۔ چوتھا کم اے، میریاں ویڈیوز چ آئیڈیاز لے کے آپ بولنا شروع کرو کہ یار بس کرو۔ جدوں ہولی ہولی اسیں سارے بولاں گے، پراپوگنڈے دا مقابلہ پراپوگنڈے نال ہوندا اے۔ ایہہ آہندے نیں نا کہ انگلش عالمی سطح تے ضروری اے، انگلش ترقی واسطے ضروری اے۔ تسیں ایہناں دا جیہڑا نا شغل لانا شروع کرو، مذاق اڈانا شروع کرو، جنج ساڈی ماں بولی دا مذاق اڈاندے نیں۔ تسیں آکھو ترقی واسطے بیکن ہاؤس ضروری اے، ایچیسن کالج ضروری اے، جیہڑا لاہور گرامر ضروری اے، کراچی گرامر ضروری اے۔ ترقی واسطے صرف 4-5 ہزار بندے پاکستان چ ایلیٹ دے پڑھن نا انگریزی، ایہہ ضروری اے۔ مطلب جنج ساڈی ماں بولی دی توہین کردے نیں، اونج ہی توہین کرنی پینی اے۔ پراپوگنڈے دا مقابلہ پراپوگنڈے نال کرنا پینا اے۔ مینوں لکھ، 2 لکھ، 3، 4 لکھ بندہ سندا اے، تہانوں ہالے 1000، 2000 سنے گا، لیکن جدوں تسیں بولنا شروع کرو گے، ہر بندہ جیہڑا وی مینوں سندا اے، اوہ بولنا شروع کرے گا۔ ہولی ہولی سارے، اک دیوے نال دوجا دیوا بلے گا تے انشاءاللہ پنجابی لازمی ہو جائے گی۔